نگاہ جو ڈالی تو پتھروں کو کلمہ پڑھا دیا، یسرب کو مسکرا کے دیکھا تو مدینہ بنا دیا۔ جنت کے پھولوں کی خوشبو نچوڑ کر میرے رب نے نبی کا پسینہ بنا دیا، میرے رب نے نبی کا پسینہ بنا دیا۔ چھوڑی کسر نہ ظالم ظلمان دی، تے پیتے صبر تے جام حسین، ریا راضی شاہ رب دی مرضی تے دتے پتر تمام حسین، تے سکون مقدس دے بدلے لئی جنت انعام حسین، نہ مٹ گئے کوفیاں دے طاہر رس روشن نام حسین، نہ مٹ گئے کوفیاں دے طاہر رس روشن نام حسین، تے میرے پیر حسین دی عظمت نو کر سکدا کون بیانے، جے ماں زہرا دی جھولی وچ ہووے سمجھیا پاک قرآن، تے جنہ دو جگ دے سردار نبی دی ہووے چوسی امین زبان، ان صبر دتا وچ کربل دے بھاوے کس گئے پتر جوان، ان صبر کتاب وچ کربل دے بھاوے کس گئے پتر جوان، تے کر فرض نماز ادا بھائی، اے رب تعالیٰ دا ارشاد، کئی عذر دے وچ نہیں معافو دی، اے نیکیاں دی بنیاد، بن نمازی ہووی اللہ راضی، ذرا پڑھ کے ویک سواد، کم ترمون قضا ناموسی، کر وقت حسین دیاد۔ انتہائی لائٹ شاہ تعظیم و تکریم واجب الاحترام قابل عزت احترام معزز سامعین حاضرین کرام عزیز ساتھیوں بزرگوں بھائیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج پہلی مرتبہ اس مسجد کے اندر حاضری کا اتفاق ہویا، ساڈے بہت ہی پیارے دوست قاری محمد الیاس صاحب نے حکم دیتا